پاک کتاب کلی پاک رحمان نے پڑھن بھی اوہو جیڑے پاک زبان نے سون نہیں سکدے جیڑے مشرک ندان نے عمر نو پین فاطمہ دبکاں چا مار دی چوک مدینے والے احمد سردار دی پین دے اگے عمر اے واسطے پاودا پین دے اگے عمر واسطے پاودا لیا کے سنا مینو اے چشمہ ایمان دا آپ سنا میں نہیں ہاتھ لگاودا تاہا دیا ایتاں پین کڈ سناو دی چوک مدینے والے احمد سردار دی تاہا دیا ایتاں اجے پہلی آئیاں سی تاہا دیا ایتاں اجے پہلی آئیاں سی پین فاطمہ ویر نو پڑھ کے سنائیاں سی چھم چھم روے نالے دین دے دہائیاں سی ہنجواں نال داڑھی بھیج گئی سردار دی چوک مدینے والے سردار دی تے پین کی آمدی ہے تو چور سرکاری ہے بے ادب رسول دا تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ رہے تو نبی مقبول دا ہاتھ کڑی لا کے کھڑسام ہاتھ کڑی لا کے کھڑسام طرف رسول دی چوک مدینے والے احمد سردار دی ہے اپنا اضافہ دیندا ویکھو دلیریاں اپنا اضافہ دیندا ویکھو دلیریاں فاطمہ کوٹ کے بن لئی اے مشکاں تو میریاں عمر دیاں باواں ہن آئے پیشانوں لیریاں صافے دی گنڈ ہن آئے کوٹ کے مار دی چوک مدینے والے آئے جگام دے پیر اٹھ کے سینے نل لا لیا جگام دے پیر اٹھ کے سینے نل لا لیا دشمن پرانے نو اپنا مرید بنا لیا گوڈے نل گوڈا لا کے ہائے قریب بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی چوک مدینے والے احمد سردار دی